افغانستان وچ مدرسے دے اتنے بمباری ہوئے، حافظ اتھے علیکم بحب علمائکم و بحب حملۃ القرآن، میرے آقا دا فرمان ہے اپنے علماء سے محبت کرو اور جو قرآن کے حاملین ہیں ان سے محبت کرو، ولا تطعنوا فیہم، میرے آقا نے فرمایا اپنے علماء تے حاملین قرآن تے تانا زنی کدی نہ کرنا۔ یہ حضور کا اپنا فرمان ہے۔ عید دے موقع تے حضور نے خطبہ دیتا، عیدین دے موقع تے، اس وچ آپ نے لفظ فرمایا اپنے علماء نال کدی حسد نہ کرنا۔ ہاں جی، یہ نہیں کہ میں اپنے کوئی فضائل دس رہے ہیں، رسول اللہ دے عید دے موقع تے صحابہ نے خطبہ دیتا۔ ہاں جی، علموا اولادکم، کیوں جی، ادبوا اولادکم، حضور نے فرمایا عید دے موقع تے اپنی اولاداں ادب سکھاؤ، انہوں نے علم سکھاؤ، فإنہ اوان علیکم، فرمایا یہ تہاڈے معاون تے مددگار ہیں، جے چنگے ہون گے تو قیامت تہاڈا نام ہی بڑا بلند رہے گا، فلانے دا پتر، اوئے ہوئے ہوئے، کمال ہے یار، کمال ہے یار۔ اپنی اولاد ہو جی، عید دے موقع تے میرے آقا نے فرمایا حافظاں اتے حملہ ہویا جنہاں دی رسول اللہ نے قدر کرن دا حکم دیتا، قیامت والے دن حافظاں نو کیا جا کہ حافظہ اے نور دی سیڑھیاں نو قرآن شروع کر الحمدو تو تے ورتکے تے ورتل القرآن کما ترتل الدنیا، تے قرآن اینج پڑھ جویں دنیا تے پڑھدا سی تے سیڑھیاں چڑھدا چلا جا اینج کر کے، تے حافظ نو تکلیف نہیں ہونی، وہ نور دیاں سیڑھیاں ہوندیاں اینج کر کے اینج کر کے، اے مطلب یہ تے سزا ہے نا جی بھائی چڑھدا چلا جا قرآن پڑھ، ہاں جی تے نور دیاں سیڑھیاں ہونیاں، ہاں جی حافظ صاحب سے قدم رکھ اینج کر چکی رکھنا ہے تے نور آپو نہیں چکی پھرے گا، جتے والناس دی سین مکنی حافظ دا مقام ہونا ہے قیامت میں۔ انہاں حافظاں تے بمباری ہوئی، کسے مذمت کی تھی؟ وہ کہن گے اتنے تو دہشت گرد پڑھ رہے سن، یعنی جڑا محمد عربی دے دین دا قرآن پڑھدا ہے وہ دہشت گرد ہے۔ ہاں جی، انشاءاللہ امریکہ کو بدلہ لیا جائے گا انشاءاللہ۔ اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور، کہ کھا گئی روح فرنگی کو ہوائے سیم و زر، انہاں دا انشاءاللہ ملیہ میٹ ہونا ہے سارا کچھ، ایک گندگی نہیں رہنی، اے نور آنا ہی آنا ہے، ہاں جی اے نور آنا ہی آنا ہے۔ عصر حاضر کے تقاضاؤں سے ہے لیکن یہ خوف کہ ہو نہ جائے آشکارا شرع پیغمبر کہیں، شیطان انہوں نے روز ڈراندا ہے، کہندہ ڈراؤ ڈراؤ اوے کہیں محمد عربی کا دین نہ آ جائے، لیکن دین دے جڑی تسی آواز کڈی نا، اف توبہ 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 توبہ، تسی سوچ نہیں سکتے تا کتن درد اٹھی کھڑیا۔ اے شراباں جتھے پیون تے جتھے بدکاریاں کرن، انہاں دے کلب تے انہاں دیاں گندگیاں تے محفوظ ہون، تے جتھے قرآن مجید دے حافظ بیٹھے ہون تے اتنے غیر محفوظ ہون کہ 100 حافظ بچے شہید ہو جان، اتنے کسی نو انسانیت بھی یاد نہ آئی۔ حافظ انہاں دے نزدیک حافظ تو ویسے ہی کوئی نہیں نا، کیوں جی انہاں حافظاں دی قدر کیتی ہوندی تے مسیتاں وچ 5000 روپیہ ختم قرآن والے دن لوگوں نے چندیاں کر کے دینا سی، اپنی ایک ایک جتی 5000 دی لوگ لے آندے تے حافظ نو پیسے دین لگے، کمیٹی پہلے بہوے گی کتنے پیسے دے دی، کہتے 3000 دے دو، 10 بندے فیصلے کرن گے 27ویں نو دین واسطے حافظ نو، 10 بندے دے بڑے اوکھے ہو کے تے 1.5 فٹ دا ایک رومال تے کپڑے او بارو پھٹے تو خرید کے لے آن گے کہ حافظ صاحب نے قرآن دی تسی قدر کیتی ہے۔ جب میں کہتا ہوں کہ یا اللہ میرا حال دیکھ، آواز آتی ہے بندے اپنا نامہ اعمال دے،